حضرت نوح علیہ السلام دی کشتی 6 مہینے پانی وچ رہی تے او گرمی دی تپش دی وجہ کنے جیرا کہ حضرت نوح علیہ السلام مواد بڑھایا پھٹے کو آپس وچ ملاون والا او مواد لہن شروع تھی پگھلن شروع تھی گیا تے حضرت نوح علیہ السلام کو خطرہ پے گیا کہ پانی کشتی دے اندر نہ ونجے پھٹے ویلے نہ تھی ونجے ایو میٹیریل ہی گرمی دے وچ ضائع نہ تھی ونجے اللہ دی بارگاہ وچ عرض کیتی باری تعالی جتنا بھی اساں ہی کشتی دے اندر سوار ہوں چاہے او انسان ہیں چاہے چرند پرند باری تعالی ہی کو اپنے خیر خیریت نال اپنے منزل مقصود تک پہنچا حضرت جبرائیل امین حاضر تھے اے نو اللہ تعالی تیرے اوتے سلام بھیجنا پے اور اللہ تعالی فرمانے پے اے نو گھبرانا میرے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود بھی بھیج تے سلام بھی بھیجا تیری کشتی منزل مقصود تے پہنچ اسا مسلمان جن دے امتیوں اسا کو کریم دی شان دا پتہ کہنی اسا جن دے امتیوں اسا کو دی عظمت دا پتہ کہنی اگر تے کو محبوب دی عظمت دا پتہ لگ ونجے خدا دی قسم ہے زمین ہی تیرے واسطے عرش بن جائے